روٹی کھا رہے ساڈے نیانے تے نال کارٹون دیکھ رہے آ۔ دیکھ لو میرا حال اے۔ ہن کوئی دنیاداری نئیں ہیگی وی اسیں ہن کی۔ آہ لے، ایہہ آ روٹی کھا رہے۔ آہ دیکھو، کارٹون لگے، کارٹون دیکھ رہے آ تے نال روٹی کھا رہے۔ کوئی پرواہ نئیں لاگیاں دی، بھاویں جو مرضی ہو جائے۔ کوئی دنیاداری نئیں، ہن بھلی ہر شے۔ ہن پتہ لگا۔ لے۔ وہ اندر، اتنی دیر سے میں ویڈیو بنا رہا ہوں، آپ کو پتہ نہیں چل رہا ہے۔ کیوں ایسے کھا رہے ہو؟ یمی ہے اس لیے۔ السلام علیکم فرینڈز، پنجابی فوڈ لور چینل میں آپ سب کو ویلکم کہتے ہیں اور امید کرتے ہیں انشاءاللہ سارے ہمارے بھائی ٹھیک ٹھاک ہوں گے۔ ٹھیک ہے جی، میں اور فائقہ عبدالہادی کو بتائے بغیر چپ کر کے جا رہے ہیں چیزی کھانے، ٹھیک ہے نا؟ ہم چیزی کھانے جا رہے ہیں، ہم نے بتایا نہیں کسی کو عبدالہادی کا، پھر بعد میں آ کے ری ایکشن چیک کریں گے کیسے کیا روتا ہے، روتا ہے یا خوش ہے۔ ٹھیک ہے بیٹا؟ ٹھیک ہے۔ چلو ہم جاتے ہیں۔ آہ بیسن والا نان۔ ہاں جی۔ ایہہ آلو والا۔ ہاں جی۔ بیسن والے، آلو والے، روغنی نان، سادہ نان، چکن والا نان، قیمے والا نان، بیسن والا نان۔ لو جی۔ یار، اک مٹھا نان وی لائیں، بچیاں نوں چیک کرائیے مٹھا نان کیسا ہوندا۔ اک، آپ نے کون سا نان کھانا؟ میٹھا کہ نمکین؟ میٹھا۔ اک مٹھا نان لائیو جی۔ ہر ورائٹی۔ لو جی بھا جی، فل ماحول اے، لونے مٹھے چول، تندور دے دیسی، آلو والے، چکن والے، روغنی نان، بیسن والے نان تے مٹھے نان۔ ایہہ قیمہ، چکن قیمہ، روغنی نان، روغنی نان، آلو والا نان، تلاں والا نان، ہر قسم دا نان جناب موجود اے۔ قیمے والا نان بنن دا طریقہ، ایہہ نان دے وچ قیمہ بھرنی بھا جی ایہناں نے۔ میں کہیا جھساں وج جاندیاں، جھساں۔ لے بھئی، آلو والا آیا ای نال۔ ماشاءاللہ، ایہہ چ تاں مورتاں ای لگدیاں وا۔ کنے آلو والے؟ آہ دو، تن آ۔ تن؟ ہاں، لا ذرا ایہناں نوں تیل شیل ذرا۔ کاریگری نال لائیں نا تیل، پتہ لگے تیل لگا۔ دم دم نئیں پڑھدا اتے کوئی؟ ہاں جی۔ ایداں ای لا دینا ہوناں توں، کوئی اتے پڑھدا پڑھدا نئیں کچھ؟ پریشان ہو گیا۔ تسیں دس دیو کی پڑھنا، پڑھ دوں۔ بسم اللہ پڑھی دی، ہور ویرے کی کرنا؟ سجے ہتھ نال لائی دا، بس اینا کو ثواب ہوندا۔ شاباش، دیکھیا، کہنا تاں منیا نا، ایہہ بڑی وڈی گل آ۔ ایہہ چینی والے تے وی لاؤنا اتے۔ ہن چنے کہ گھلیے۔ ہیگا ایتھے رستے اگے کتے چنگا کوئی؟ آہ دو گلیاں اگے، 4 نمبر تے۔ چنیاں نال واہوا سواد آؤندا کھان دا۔ سیکا لگن ڈیا۔ دو۔ دو بندے اک نال کھاندے آ نا۔ تینوں پتہ اے، دو بندے کھاندے یا تن بندے کھاندے۔ اچھا۔ چلو میں فیر تینوں دسوں گا فون کر کے وی اک بندے نے کھادے کہ دوہاں نے کھادے۔ آہ جی چینی والا، واہ جی واہ۔ استاد جی، ساڈے آہ کاربوریٹر دی ویڈیو بنائے وچ جی۔ ایہہ مین بندہ آہ حساب لاؤ۔ ایہہ خاص بندہ نہیں، میں پراپر بناؤں گا بعد چ آ کے۔ فی الحال تے میں ہجے ویسے ای اپنی چیک کر رہیا بنا کے۔ نال چنیاں نال فیر سواد آؤندا کھان دا بھائی۔ ٹھیک اے جی چودھری صاحب، مہربانی تہاڈی جناب، مٹھا وی دے دتا، لونا وی دے دتا۔ یہاں پہ پان شاپ پہ رکے ہیں، فائقہ کہتی ہے ہم نے لینی ہے بوتل۔ کون سی لینی ہے؟ ہیں؟ کوکا والی؟ کوکا والی بوتل لینی ہے ہم نے۔ ابھی ہم نے آپ کے ساتھ پھر کھانی ہے روٹی، تو ہم آپ کو بتائیں گے ہمیں کتنا مزہ آیا۔ بتاؤ گی؟ یمی ہوگی نا؟ ہاں جی۔ تو ہمارے چینل کو کیا کریں؟ Like, subscribe, share. Finger کے ساتھ بتاؤ کیسے؟ ایسے۔ Like, share and subscribe. Thank you. لو جی، اسیں شہر گئے سیگے، عبدالہادی بھائی نوں بتایا ای نہیں۔ ہن دیکھدے آں عبدالہادی بھائی دا ری ایکشن کی ہوندا وا، اوہنے روندا وا کہ کی کردا وا، دیکھنا ذرا۔ چلو، اسیں آہ کھانے پینے دی چیزاں لے گئے آں، بھائی نوں لے کے نہیں گئے۔ کہندے میں نے بھی جانا، میں نے بھی جانا۔ اسیں نہیں لے گئے۔ ہن دیکھدے آں کی بھلا کردا، روندا وا کہ خوش ہوندا۔ تھک گئی؟ چپ کر کے، چپ کر کے، چپ کر کے۔ چلو، چلو، اندر، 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 اندر چلو۔ لو جی، عبدالہادی دا ری ایکشن تے ٹھیک رہیا وا۔ عبدالہادی نے گل تے کوئی نہیں کیتی ہیگی۔ ہمارا بیبی سو رہا ہے، امی نہیں سو رہا۔ عبدالہادی، ہم چیز لے کے آئے، بھلا سوچو کیا لے کے آئے ہوں گے؟ بتاؤ، بتاؤ، بتاؤ تو سہی۔ کھانے والی ہے۔ نہیں پتا۔ یہ سوچو بھلا کیا ہے یہ؟ یہ کیا ہے؟ کون سے والے ہیں؟ آلو والے۔ اور بھی ہے ایک، وہ کون سا ہے؟ ہاں، صحیح ہو گیا۔ یہ ساتھ میں چنے ہیں، نان، مزہ آئے گا کھانے کا۔ ٹھیک ہے، ہمارے چینل کو لائک، شیئر، سبسکرائب کرنا نہ بھولیں۔ Thank you. یہ میٹھا نان ہے جی، یہ عبدالہادی نے ٹیسٹ کیا ہے۔ آپ پوچھتے ہیں کیسا لگا۔ عبدالہادی، کیسا تھا میٹھا نان؟ مزہ آیا کہ نہیں؟ مزہ آیا۔ کتنا مزہ آیا؟ ہیں؟ 1,20,000۔ او تیری خیر ہووے اللہ دیا بندیا۔ فائقہ، کیسا ہے نان؟ ہاں، فائقہ نے تھمب اپ کیا ہے، اس کا مطلب پسند ہے۔ یہ میٹھا نان اور یہ دیکھو جی نمکین آلو والا نان۔ ماشاءاللہ ایڈے ایڈے وڈے نان ہوندے آ، دو بندے اک نان نوں مساں کھا سکدے۔ نال فیر چنے ہلکے جیہے پا لئی دے آ، اوہدے نال ہے نا فیر ذرا ٹیسٹ ہور ذرا مزیدار قسم دا ہو جاندا وا۔ تے ایہہ چھوٹا جیہا اسیں نا اج میں کہیا ذرا چیک کریے، نالے دوستاں نال ویڈیو شیئر کریے۔ شاید ساڈے دوست ساڈی ویڈیو اگر پسند آئے تاں لائک۔ بہت ٹیسٹی، بہت ہی ٹیسٹی۔ 50 روپے دا دیندے ای اوہ نان، تے 50 روپیاں نال بندہ رج کے روٹی کھا لیندا جناب، تے تھوڑی بچ وی جاندی، بندہ رکھ لیندا، دوپہر نوں فیر کھا لیندا۔ بہت شکریہ دوستو، ساڈا پنجابی فوڈ لور چینل سبسکرائب کرن لئی۔ دعاواں یاد رکھیو۔ اللہ۔